بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ صحابہ کسے کہتے ہیں؟ پیارے پیغمبر نے دین پیش کیا، جنہوں نے سب سے پہلے دین کو قبول کیا انہیں صحابہ کہتے ہیں۔ پیارے پیغمبر نے لوگوں کو رب کی عبادت کا درس دیا، جنہوں نے سب سے پہلے رب کی عبادت کی انہیں صحابہ کہتے ہیں۔ پیارے پیغمبر نے ہجرت کا حکم دیا، جنہوں نے سب سے پہلے ہجرت کے حکم کو تسلیم کیا انہیں صحابہ کہتے ہیں۔ پیارے پیغمبر نے بدر کے میدان کو سجایا، جنہوں نے پیارے پیغمبر کے پیچھے جہاد کیا انہیں صحابہ کہتے ہیں۔ آئیے دوستو اور بزرگوں، میں کہنا چاہتا ہوں اگر پیارے پیغمبر چاند ہیں تو اس چاند کی چمک صحابہ ہیں، اگر پیارے پیغمبر سورج ہیں تو اس سورج کی کرنیں صحابہ ہیں، اگر پیارے پیغمبر دودھ ہیں اس دودھ کی سفیدی صحابہ ہیں، اگر پیارے پیغمبر شہد ہے تو اس شہد کی مٹھاس جو ہے وہ صحابہ ہیں، اگر پیارے پیغمبر پھول ہیں تو اس پھول کی مہک جو ہے وہ صحابہ ہیں، اگر پیارے پیغمبر کو میں عقیدت میں آ کے قرآن کہوں تو اس قرآن میں سجنے والی صورتیں صحابہ ہیں، اگر میں پیارے پیغمبر کو جنت کہوں اور اس جنت کی دیواریں صحابہ ہیں۔ آئیے دوستو اور بزرگوں، صحابہ اکرام کے بارے میں ہماری عقیدت کیا ہے؟ صحابہ اکرام کے بارے میں ہمارا اللہ اکبر نظریہ کیا ہے؟ صحابہ جو ہیں اہل بیت کی شکل میں ہو تب بھی وہ اللہ اکبر ہمارے ایمان کا حصہ ہے، صحابہ اکرام جو ہیں بدر والے ہوں وہ بھی ہمارے لیے محبوب اور اعلیٰ ہے۔ آئیے دوستو اور بزرگوں، صحابہ اکرام کی عظمت میں یہ کہنا چاہتا ہوں لوگوں، ہم اس سوچ کو سوچ تسلیم نہیں کرتے جس میں صحابہ کا ادب نہ ہو، ہم اس نظر کو نظر نہیں مانتے جس میں صحابہ کا حیا نہ ہو، ہم اس زبان کو زبان نہیں مانتے جس میں صحابہ کی صداقت کا نغمہ نہ ہو، ہم اس دل کو دل نہیں مانتے جس دل میں صحابہ کی محبت اور پیار نہ ہو، ہم اس کتاب کو کتاب نہیں مانتے جس کتاب میں صحابہ کی عظمت کا تذکرہ نہ ہو، ہم اس مسجد کو مسجد نہیں مانتے جس میں صحابہ اکرام کی عظمت کا اعلان نہ ہو، ہم اس جنت کو جنت نہیں مانتے جس میں صحابہ کی سرداریاں نہ ہو۔ آج لوگوں نے کہا پاک پتن میں جنت ہے، کسی نے کہا کوٹ مٹن میں جنت ہے، کسی نے کہا کسی جگہ پہ جنت ہے۔ ہم نے کہا ہم سے وہ جنتیں منوانی ہیں تو ہمیں وہاں پہ علی کی سرداری دکھاؤ، ہمیں وہاں پہ حسن و حسین کی سرداری دکھاؤ، ہمیں وہاں پہ فاطمہ الزہرا کی سرداری دکھاؤ، کیونکہ پیارے پیغمبر نے فرمایا یہ لوگ جنت کے سردار ہیں، جس جگہ پہ ان کی سرداری ہوگی وہاں پہ غیر اللہ کے سامنے سجدے نہیں ہوں گے، غیر اللہ کے نام کی نظر و نیاز نہیں ہوگی۔ اللہ سے دعا ہے کہ اللہ رب رحمان ہمیں اس جماعت کی عزت کی توفیق دے جس جماعت کے بارے میں میرے رب نے کہا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، جس جماعت کے بارے میں میرے رب نے کہا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، جس جماعت کے بارے میں کہا يَبْتَغُونَ فَضْلًا مِنَ اللَّهِ وَرِضْوَانًا، جس جماعت کے بارے میں کہا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ، جس جماعت کے بارے میں کہا اولئک حزب اللہ، اللہ اس جماعت کے ایک ایک فرد کی، ایک ایک فرد کے سر کی پگڑی کی، ایک ایک فرد کے پاؤں کے جوتے کی اللہ ہمیں عزت کرنے کی توفیق عطا فرمائے۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے، واعظ کے لیے، نصیحت کے لیے، عظیم پیغام آپ تک پہنچانے کے لیے دعوت خطاب دیتا ہوں اپنی جماعت کے عالی شان اور عظیم الشان خطیب حضرت مولانا قاری محمد احمد حسن ساجد صاحب کو کہ وہ آئیں اور آپ احباب کے سامنے قیمتی خیالات عالیہ کا اظہار فرمائیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم أو كما قال الله تعالى في مقام آخر قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى جیڑا حق نہیں مندا ہے درنوں او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا شان عمر دا منکر ہے جڑا شان عمر دا منکر ہے او بندہ اجے دین تے نہیں آیا صدیق دا سچ صدیق دا سچ صدیق دا سچ مشکوک تاں پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ذی وقار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال اپنے گھر دے اندر اس مقام تے عظیم عنوان تے جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اس عظیم و شان پروگرام دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ میرے تو قبل مولانا حافظ محمد یوسف فاروقی صاحب مولانا عبداللہ نفیس صاحب اور دیگر معزز محترم علماء کرام تساں احباب نال ہم کلام ہو چکے ساڑی محفل دی رونق اور زینت مولانا محمد انور بلوچ صاحب حفظہ اللہ مولانا بشارت صاحب مسجد امام خطیب منتظمین معاونین اور تسی سارے احباب جماعت اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حافظ اسامہ صاحب بنا دے رفقا اور تمام جماعتی احباب اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دے 11ویں پارے سورہ توبہ دی 11ویں پارے دے دوسرے رکوع دی پہلی آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیجی اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر عظیم ہستیاں دا تذکرہ فرمایا علماء دی مجلس سے بڑی ذمہ داری نال گل کر لگا اے او آیا مبارک ہے جس آیا مبارکہ دے اندر نبی پاک دے 1.5 لاکھ یا 1,44,000 یا 1,24,000 کم و بیش صحابہ تمام صحابہ دا اس آیا مبارکہ دے اندر ذکر اور صحابہ کرام رضوان اللہ کی اجمعین وہ عظیم ہستیاں نے توجہ میری طرف کرنا
माशाअल्लाह मैं देख रहा मजलिस दे अंदर सफेद वालों वाले बुजुर्ग कसरत दे नाल तशरीफ फरमा रहे। एवें बहुत कम होंदा है कि जलसियां दे अंदर बुजुर्ग इस तरह जीनत बनन। मेरी दुआ है अल्लाह इन्हां बुजुर्गां दे साए इन्हां दे बच्चियां ते तादेर सलामत रखे। अल्लाह इन्हां बुजुर्गां नूं सेहत ईमान वालियां लंबियां जिंदगियां अता फरमाए और जेड़े बीमार ने अल्लाह ताला शिफाए कामला आजला नसीब फरमाए। बच्चे बैठे ने, जवान बैठे ने, अल्लाह सब दा आना मिल बैठना अपनी बारगाह दे अंदर कबूलो मंजूर फरमाए। तुसी इस बात नूं बाखूबी समझदे हो कि जूं ही मुहर्रमुल हराम दी आमद हुंदी है, पाकिस्तान दे अंदर एक तबका ऐसा है जेड़ा अपने आप नूं अहले बैत दा मुहिब कह के सहाबा कराम ते तान करदा है। सहाबा कराम दे ईमान दे अंदर नक्स पैदा करन दी कोशिश करदा है। हालां मैं एक मिसाल दे के तुहाडे सामने बात समझाना चाहना। ईमान बहुत बड़ी दौलत है। जरा गज के बोलो, ईमान बहुत बड़ी। सारे बोलो, बुजुर्ग, नौजवान, बच्चे, ईमान बहुत बड़ी। अल्लाह साडा खात्मा बिल ईमान और खात्मा बिल खैर फरमाए। ईमान बहुत बड़ी दौलत है। जिदे कोले ईमान है उहदे कोले सारा कुछ, जिदे कोले ईमान कोई नहीं उहदे कोले कुछ भी कोई नहीं। ईमान इस कदर जरूरी है। बंदे कोले कोठी होए, बंगला होए, मकान होए, दुकान होए, नौकर होन, गुलाम होन, गाड़ी होए, पैड़ियां होन, मुरब्बे होन, लेकिन बंदे कोले ईमान ना होए ते उहदे नालों गरीब इंसान कोई नहीं। ते बंदा कखां दी कुल्ली दे अंदर रहन वाला होए, एक डंग मिल जाए ते एक डंग ना मिले, उहदे कोले ईमान है ते समझो उहदे नालों अमीर इंसान कोई नहीं। अज साडा ईमान है हजरात, किसी दा ईमान पैसा वेख के डुल जांदा है, किसी दा ईमान कोठी वेख के डुल जांदा है, किसी दा ईमान रिश्वत लैन लगियां डुल जांदा है, किसी दा ईमान मिलावट कर लगियां डुल जांदा है, किसी दा ईमान तोलन लगियां विक जांदे, किसी दा ईमान धोखा कर लगियां विक जांदे। मैनू अल्लाह दी कसमे बावुजू मस्जिद दे अंदर अलल ऐलान डंडके दी चोट बागे दोहल इस बात दा मैं इजहार करना चाहना, इस कायनात दे अंदर एक जमात ऐसी है जिन्ना सब कुछ कुर्बान करके अगर कोई चीज बचाइए ते वो ईमान है। वो जमात मेरे मुहम्मद दी जमात है, असहाबे मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हां पाक बाद हस्तियां दा जिक्र अल्लाह ने इस आया मुबारक दे अंदर फरमाए। गर्मी बड़ी है ते मैं तुहानू इंशाअल्लाह सिर्फ एक आयत दा तर्जमा सुनाना, सुनोगे ना? इंशाअल्लाह सुनोगे ना? एक आयत का तर्जमा भावें 2 घंटे च मुक जाए तो भावें दिनां च। अगे मैनू आप साहब फरमा रहा सी साढ़े तुहाडे वल वावा सारे उधार ने ते अज सारे ला के जाने ने, क्यों भी ला देवां? मैनू लगता नहीं कि तुसीं उधार लवाओगे, मजीद चढ़ा लेना। जिहड़ी तुहाडी सूरत हाल जरा गोडे छड्डो, अल्लाह तुहानू सलामत रखे। आ जिहड़े बाहर साथी बैठे अंदर तशरीफ लियाओ, जगह है वे ते अंदर बैठोगे इंशाअल्लाह सवाब होएगा ते बाहर बैठन का भी सवाब है। लेकिन मैनू पता लगे कि तुसी मेहमान नवाज हो, 5 चक वाले, कहना मन के बाहरले साथी जरा अंदर तशरीफ लाओ, अल्लाह जज़ा खैर अता फरमाए। क्यों भी बात शुरू करिए। अल्लाह तवज्जो करना, गौर करना। अल्लाह दा कुरान बड़े ही प्यार नाल, बड़ी ही मुहब्बत नाल समात फरमाना। मेरे तो पहला मौलाना शाने अहले बैत बयान कर रहे सुन। अहले बैत बयान करनी चाहिए, गज वध के बयान करनी चाहिए, लेकिन सिर्फ 5 का नहीं जिक्र करना चाहिए, सारियां दा करना चाहिए। क्योंकि नबी पाक दे अहले बैत सिर्फ 5 नहीं, 13 नबी पाक दियां बीवियां आप दियां अहले बैत ने, 4 नबी दियां बेटियां आप दियां अहले बैत ने, 3 नबी पाक दे बेटे आप दे अहले बैत ने, 3 दमाद नबी पाक दे आप दे अहले बैत ने। आले जाफर, आले अब्बास, आले अली, आले अकील, ये सारे नबी पाक दे अहले बैत ने। तमाम नवासे नवासियां नबी पाक दे अहले बैत ने। ते मैनू अल्लाह दी कसमे अहले हदीस दा ए मसलक है, नबी पाक दे जितने भी अहले बैत ने सारे दे सारे पाक ने। ते जेड़ा इन्हां दिनों किसे एक दा भी मुनकर है वो नापाक है। नबी दा घराना
پا کے نبی پاک دا کرانا پا کے اللہ اسی پنجاں والے نہیں اسی ساریاں والے ہاں اسی صرف پنجاں نو نہیں من دے پنجاں نو بھی مننے ہاں 12 نو بھی مننے ہاں تے ساریاں نو مننے ہاں الحمدللہ توجہ کرنا لیکن میں اج تواڈے سامنے انشاءاللہ صحابہ دی بھی گل کرنی ہے ایک آیت تواڈے سامنے سورہ شورا دی آیت نمبر 23 دا کچھ حصہ پڑھے او دا ترجمہ بیان کرنا تواڈے کول اجازت چاہنی توجہ کرنا پہلے سورہ توبہ 11واں پارہ اللہ دا قرآن حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا پہلا کلمہ پڑھن والے سابقون الاولون نیکی دے کماں دے اندر سبقت لے جان والے کلمہ پڑھن دے اندر سبقت لے جان والے پہلے مسلمان پہلے مجاہد پہلے نمازی پہلے قاری پہلے حافظ پہلے غازی پہلے تلاوتاں کرن والے پہلے سخاوتاں کرن والے والسابقون الاولون پہلا کلمہ پڑھن والے دے کلمے دے پکے امام دے پکے مینوں اللہ دی قسمیں صحابہ نے جنہ کلمہ پڑھیے کلمہ پڑھن دے بعد اپنے وطن دی پرواہ نہیں کیتی تن دی پرواہ نہیں کیتی بدن دی پرواہ نہیں کیتی بچیاں دی پرواہ نہیں کیتی گھر والیاں دی پرواہ نہیں کیتی بیوی دی پرواہ نہیں کیتی بھراواں دی پرواہ نہیں کیتی ماپیاں دی پرواہ نہیں کیتی بس جدوں رب نو رب مان لیے پھر سارے رشتے رب دی محبت دے اندر قربان کر دیتے نے جدوں نبی پاک دی نبوت دے رسالت دے قرار کر لیے اس محبت دے اندر سب کچھ قربان کر دیتے اللہ تعالی نے قرآن پاک دے دوسرے مقام دے اندر اس بات دی وضاحت فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَحِيمٍ کو سبحان اللہ اللہ صحابہ دی عظمت استقامت دا ذکر ہو رہا ہے میں دیکھ رہا ماشاءاللہ سارا مجمع جاگدا پہ بس دو بابے سوتے پیر دعا کرو اللہ انہوں جگا دے وے اللہ توجہ کرنا غور کرنا میرے وال دھیان کرو اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ فرمایا او لوگ جڑے کہندے نے ساڈا رب اللہ ہے ساڈا رب اللہ ہے ساڈا رب اللہ ہے اے دے اوتے ڈٹ گئے نے ثم استقاموا ربنا اللہ کہہ کے وطن دی پرواہ نہیں کیتی ربنا اللہ کہہ کے بدن دی پرواہ نہیں کیتی ربنا اللہ کہہ کے من دی پرواہ نہیں کیتی ربنا اللہ کہہ کے جل دے انگاریاں تے لیٹ گئے نے انہاں دے جسم دی چربی پگھل کر کے انگارے بجھ گئے نے پر نہ ربنا اللہ کہنا نہیں چھڑیا انہاں نوں سولیاں تے لٹکا دتا گئے انہاں ربنا اللہ کہنا نہیں چھڑیا انہاں دے جسماں دے ٹکڑے کر دیتے گئے نے انہاں ربنا اللہ نہیں چھڑیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا امام دے ڈے پکے نے جدو لا الہ الا اللہ پڑھ لیے پھر او دے تے ڈٹ گئے نے ایڈے ڈٹ گئے نے کہ اللہ نے قرآن نازل کر کے آنکھیں فرمایا اولا کاتا
ربب فی قلوبہم الایمان فرمایا سانو انہاں دا ایمان ایڈا چنگا لگیے اسی آپ انہاں دے دلان دے ایمان نو درج کر دیتا ہے آپ انہاں دے دلان دے ایمان نو لکھ دیتا ہے آپ انہاں دے دلان دے ایمان نو تحریر کر دیتا ہے آپ اسی انہاں دے دلان دے ایمان نو نقش کر دیتا ہے او بے ایمان بندہ جڑا صحابہ دے ایمان تے شک کر دے او دنیا دا نپاک انسان جڑا صحابہ دے ایمان تے شک کر دے او صحابہ دے ایمان تے شک نہیں کردا رب دے قرآن دی آیتاں تے شک کر دے اللہ فرماندے نے اے او لوگ نے جنہاں دے دلاں تے اسی خود ایمان لکھ دیتا ہے فرمایا والسابقون الاولون پہلا پہلا کلمہ پڑھن والے امام دے پکے امام دے پکے امام دے پکے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا لالے مال دتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے ذرا جاگو جاگو بیدار ہو جو صحابہ دی عظمت دی گل کرتا پیاما او کاڑا کاڑے دل والا کاڑی زبان والا صحابہ نو گال کڈ لگیاں سانگ دانی تے دوئی صحابہ دی عظمت چھوڑ کے سبحان اللہ کہن لگیاں سانگ دے ذرا گاج کے کو سبحان اللہ انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے سونے دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا اور حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے غوڑی نہیں سی بولیا کیویں سانو ہائے کیویں سانو غوثلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا اور تڑپ جانا بڑا بڑا جملہ پڑھ لگا ماں وہ سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے سپ پاویں ڈانگ مارے یار نہ جگایا ہے سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے سپ پاویں ڈانگ مارے یار نہ جگایا ہے اج وی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے فرمایا والسابقون الاولون اے وہ لوگ نے جڑے پہلا پہلا کلمہ پڑھن والے حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت علی حضرت بلال آل یاسر دیگر نبی پاک دے پہلا پہلا کلمہ پڑھن والے فرمایا سارے بڑی عظمتاں والے بڑیاں شانہ والے تے سابقون الاولون دے بعد اللہ تعالیٰ نے صحابہ دا ذکر فرمایا صحابہ دا ایک طبقہ جنہاں نو مہاجرین کیا جاندے فرمایا والسابقون الاولون من المہاجرین فرمایا میرے نبی دے یارام دے اندر پاویں سابقون الاولون پاویں مہاجرون بڑی عظمت والے نے اے پانچ چک کسوال دے عباسیہ میرے پیغمبر دا فرمان ہے آپ دی حدیث پاک دا مفہوم ہے جڑا بندہ اپنا دین بچان واسطے اپنا امام تے اسلام بچان واسطے اللہ دی رضا دی خاطر ہجرت کر دے اللہ تعالیٰ انہوں گناہاں چوں اج پاک کر دے جویں اج ایمان دے پیڑ جندروں پیدا ہوئے تے صحابہ اونے جنہ میرے پیغمبر دے کہن تے ہجرت کیتی ہے جنہ میرے پیغمبر دے کہن تے مہاجر بنے نے تے ایک تے مہاجر ایسا ہے جدی ہجرت
ہجرت دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے 10ویں پارے دے اندر فرمایا. اللہ فرماندے نے الا تنصروا وقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. اللہ میں قربان جاویں کیڑا مہاجر ہے جنہوں حضرت ابو بکر کے آ جاندہ رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام نے صحابہ نو ہجرت دا حکم جاری کر دیتے. صحابہ ہجرت کر کے چلے گئے نے تے حضرت ابو بکر آئے سونیا اجازت دیو میں بھی ہجرت کر جاواں. نبی پاک فرماندے نے ابو بکر رک جا, ہو سکدے اللہ تینوں کچھ چنگا ساتھی عطا کر دے وے, تینوں ہجرت واسطے کو بہترین ساتھی عطا کر دے. پھر جدوں اللہ دی طرفوں میرے پیغمبر نو ہجرت دی اجازت ملی نا, نبی پاک اپنے گھروں نکلے نے حضرت ابو بکر دے گھر دا رخ کیتے. کسے دسن والے دسے ابو بکر نبی پاک تیرے گھر وال آندے پے نے. تے حضرت ابو بکر دوڑ کر کے دروازے تے آئے, کہندے سونیا مینوں حکم کر دے میں تواڈے کول چل کے آ جاندا. نبی پاک فرماندے نے ابو بکر میں آپ نہیں آیا, اللہ دے کہن تے تیرے کول آیا ماں تے تیاری کر لے, ہجرت واسطے اجازتاں مل گئیاں نے. اللہ اکبر, اللہ واہ واہ ابو بکر, واہ ابو بکر. ایک باری کہو نا واہ ابو بکر, گڈ کے بولو واہ واہ ابو بکر. میں تیری قسمت تو صدقے جاواں, تیری ہجرت دا فیصلہ اللہ تعالی نے آسماناں تے کیتا ہے تے میرے پیغمبر دے نال رل کے ہجرت کرن دا فیصلہ کیتا ہے. اور میرے پیغمبر ابو بکر تے میرے پیغمبر ہجرت دے سفر تے نکل پے نے. وفاواں تو صدقے جاواں, میں جان ساریاں تے جناب محبتاں تو صدقے جاواں. مینوں اللہ دی قسم لوگوں دنیا تے بڑیاں بڑیاں یاریاں ویکھیاں ہون گیاں, دنیا تے بڑیاں بڑیاں وفاواں تے محبتاں ویکھیاں ہون گیاں. جڑیاں محبتاں حضرت ابو بکر نے میرے پیغمبر دے نال کیتیاں نے, ایسی مثال پوری جگ دے اندر نہیں جے ملدی. این میرے پیغمبر سفر دے اندر نکلے نے, چلدیاں حضرت ابو بکر کدی سجے ہو جاندے نے دوڑ کے, کدی کھبے ہو جاندے نے دوڑ کے, کدی اگے ہو جاندے نے کدی پیچھے ہو جاندے نے. آپ فرماندے نے ابو بکر سونیا ایڈیاں بے قراریاں کیوں نے, ایڈیاں پریشانیاں کیوں نے, کدی اگے آ جانے کدی پیچھے آ جانے, کدی سجے آ جانے کدی کھبے آ جانے. میرے پیغمبر دے ابو بکر کہندے نے سونیا دشمن دی آمد دا خطرہ ہے تے میرا دل کر دے دشمن اگر حملہ کرے ابو بکر نو زخم آئے, میرے پیغمبر نو کچھ نہ ہوے. ساڈے لفظاں دے اندر انج کہہ لیے انشاءاللہ سونیا تینوں تتی واہ بھی نہ لگے, ابو بکر تیرے تو قربان ہون واسطے تیار ہے, ابو بکر تیرے تو وفدا تے جناب نثار ہون واسطے تیار ہے. اللہ ادھر میرے پیغمبر غار دے اندر پہنچے نے, ادھر دشمن سر تے آ گئے نے, گوتی صدیق دیئے تے سر میرے محبوب دائے. اے پانچ چک دے عباسیاں, اللہ دی قسم صدیق دی عظمت دیاں کیڑیاں کیڑیاں گلاں سناواں. واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں, واہ صدیق میں تیری شان تے مقام تو صدقے جاواں. آج 1450 سال ہو گئے میرے پیغمبر نے اس دنیا تو رحلت فرمایا. آپ اپنی قبر کے اندر آرام پہ کر دیتے, کو پیر ہے, کو امام ہے, کو خطیب ہے, کو ڈاکٹر ہے, کو وکیل ہے, کو جج ہے, کو نمبردار ہے, کو چیئرمین ہے, کو عام بندے. ہر بندے دے دل دی دعا ہے اللہ اسی نبی پاک دا زمانہ تے نہیں دیکھیا, کاش خواب دے اندر ہی نبی پاک دی زیارت ہو جائے. ظالموں تو خیال نہیں آندا اس صدیق دے بارے بکواس کر دیو جن نے میرے پیغمبر دا مکھڑا ویکھیا تے بڑی گودی دے اندر لٹا کے رج رج کے میرے پیغمبر دیاں زیارتاں کیتیاں نے. تے اے او مکھڑے جدے بارے نبی پاک نے خود فرمایا جڑا بندہ مینوں ایک واری امام دی حالت دے اندر ویکھ لیندے او دے تے جہنم دی اگ حرام ہو جاندی ہے. میرے پیغمبر علیہ السلام دے صدیق
اینے کر کے آپ اپنی گودی دا بستر بنا کے نبی پاک میرے پیغمبر دی صدیق دی گودی دے اندر سر رکھ کے آرام پہ کر دینے. اسے دوران دشمن سر تے آ گئے. حضرت ابو بکر کہندے نے سونیا انج لگدا ہے دشمن سر تے آ گئے تے جدوں اپنے پیراں ول ویکھن گے تے اسی نظر آ جاواں گے. تے نبی پاک فرماندے نے لا تحزن ان اللہ معنا. فرمایا ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نال. اے وی تے نبی پاک کہہ سکدے سن ان اللہ معنی میرا رب میرے نال. انج نہیں کہا میرے پیغمبر نے بلکہ انج کیا ہے سونیا ابو بکر ساڈا رب ساڈے نال. تے میں کہنا میرا تصور کہندا آسمان والا رب کہندا ہوئے گا سونیا اج ابو بکر نو اپنے نال اپنے الفاظ دے اندر جوڑی آئی تے میں قرآن پاک دی آیت بڑھا چھٹیے قیامت تک سونیا قرآن پڑھیا جانتا رہے گا. ابو بکر دیاں تے تیریاں یاریاں دا ذکر ہوندا رہے گا. جنہیں قرآن دے اندروں قرآن دیاں ایتاں نہیں کڈیاں جا سکدیاں ایویں ابو بکر نو تے نبی پاک نو جدا نہیں کیتا جا سکدا. اللہ کو اکبر لاتے ہویا بھی اندے میرے پیغمبر مکے دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال آپ مدینے دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال آپ جنگ دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال آپ امن دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال آپ خوشی دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال آپ غم دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال آپ غار دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال آپ مزار دے اندر ابو بکر میرے پیغمبر دے نال. اللہ کو اکبر کل قیامت والے دن حوضے کوثر تے میرے پیغمبر دے نال تے جنت دے اندر بھی میرے پیغمبر دے نال. اللہ نے آسمان تو قرآن پاک نازل فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن لا تحزن لا تحزن ان اللہ معنا. ابو بکر نے وفا کی دیئے ہجرت کی دیئے میرے پیغمبر دے نال والسابقون الاولون من المہاجرین. گل حضرت ابو بکر دیئے تے میں دل دے خطوں مجبوراں او جندی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے. جندی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے. میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر. کہوں بھی مان دے ابو بکر نو تے کہو سبحان اللہ. تے جگ سارا من گیا تے پانچ جگ والے بھی من کے کہو جگ من گیا سارا. جگ من گیا سارا ابو بکر. جگ من گیا سارا ابو بکر. جس دم میرے نبی دا دشمن اے زمانہ کا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ. جس دم میرے نبی دا دشمن اے زمانہ کا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ. اللہ چون کے یار نو یار دیتا نال توڑ دا پیرے دار دیتا. اللہ چون کے یار نو یار دیتا نال توڑ دا پیرے دار دیتا. میرے نبی دا پیارا ابو بکر و جگ من گیا سارا ابو بکر. والسابقون الاولون من المہاجرین والانصار
انصار پہلا نمبر سابقون الاولون دا، دوسرا نمبر مہاجران دا، تیسرا نمبر انصار دا۔ اللہ انصار کون نے جنہ میرے پیغمبر صلوات و سلام دیاں مدداں کی دیاں مدینہ پاک دے اندر؟ انصار کون نے میرے وال ویکھیا جے جدوں نبی پاک نے بدر واسطے اعلان فرمایا اینج کر کے حضرت ابو بکر نے اپنی محبت دا اظہار کیتا، حضرت عمر نے اپنی محبت دا اظہار کیتا۔ نبی پاک فرماندے نے مینوں مشورہ دیو نا، میرے پیغمبر دی مراد انصار سی، کو انصاری بول کر کے مینوں تسلی دے۔ نبی پاک دے صحابی حضرت سعد کھڑے ہوئے کہندے نے سونیا تہاڈا اشارہ انصاریاں وال لگ دے، تے سن لو سونیا ساڈا عقیدہ ہے، ساڈا ایمان ہے، ساڈا نظریہ ہے، جتھے تہاڈا پسینہ ڈگے گا انصاریاں دا اوتھے خون ڈگے گا۔ والانصار کون انصار میں قربان جاواں، باتاں تے بڑیاں ساریاں نے انصار دی فضیلت دے اندر ایک گل چھوٹی جی مثال دینا چاہنا وا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں مکہ فتح ہویا نا، رحمت کائنات دے چاچے دے بیٹے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، آپ دیاں پھپھیاں دے بیٹے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، بڑے بڑے رشتہ دار میرے پیغمبر دے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ ہن انصاریاں نو فکراں لگ گئیاں نے، پریشان ہو گئے نے، تے آپس دے اندر گلاں پہ کر دے۔ میرے وال ویکھیا جے پنج چکیو، اللہ دی قسم انصار دی محبت تو صدقے جاواں، انصار دے پیار تو صدقے جاواں، انہاں دی محبت دا عالم ویکھنا۔ کہندے نے نبی پاک ایتھوں سدا کے نکالے گئے سن، اللہ اکبر اللہ، اور نبی پاک دے رشتہ داراں کلمہ پڑھ لیے، آپ دے چاچیاں دے پتراں تایاں دے پتراں پھپھیاں دے بیٹیاں رشتہ داراں کلمہ پڑھ لیے۔ ہن انج لگ دے مکہ پتہ ہو گیا تے نبی پاک نے مکہ ہی رہ جانے، واپس مدینے کوئی نہیں جانا۔ آپس دے اندر گلاں کر دے پہنے تے اکھاں دے درواں صبح دے پہنے یار پہلے فجر پڑھی دی سی تے نبی پاک دی زیارت ہو جاندی سی، زور پڑھی دی سی تے سونے دی زیارت ہو جاندی سی، صبح شام نبی پاک دا مکھڑا ویکھیا کر دے ساں کہ نبی پاک مکے دے اندر رہ گئے تے ساڈا گزارا کیویں ہوئے گا، نبی پاک تو بغیر ساڈا دل کیویں لگے گا۔ اللہ اکبر اللہ، آپ فرماندے نے کون ہے جڑا میرے اس مہمان دی خدمت کرے گا، مہمان نوازی کرے گا؟ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ اٹھے نے، گھر دے اندر گئے نے، بیوی نو کہن لگے اللہ والیے نبی پاک دا مہمان آیا تے بھوک لگی ہے، وہ کھانا چاہیدا ہے۔ تے بیوی حضرت ام سلیم کہن لگیاں ابو طلحہ کھانا تے ہے پر بچیاں واسطے وے۔ اللہ دی قسم صحابہ دے حوصلے تو صدقے جاواں، صحابہ دے جذبیاں تو صدقے جاواں۔ اوے باپ پاویں جڈا مرضی تکلیف دے اندر ہوئے اپنے بچیاں دی بھوک نہیں جے برداشت کر سکدا، بیٹے بچے بھوکے ہون تے باپ دا کلیجہ مٹھی دے اندر آ جاندے۔ پر اج ایک پاسے محبت مصطفیٰ ہے، ایک پاسے بچیاں دی بھوک ہے۔ اللہ حضرت ابو طلحہ کہن لگے اللہ والیے بچیاں نو بھوکا سلا دے، نبی دے مہمان نو کھانا کھلا دے، زمین تے سونے دا مہمان راضی ہو جائے گا، عرشاں تے رب رحمان راضی ہو جائے گا۔ اللہ اکبر اللہ، ہویا بھی جے بچیاں نو بھوکا سلا دیتا ہے، نبی پاک دے مہمان نو کھانا کھلا دیتا۔ میرے شیوخ بیٹھے نے، اج فجر دی نماز ابو طلحہ نے میرے پیغمبر دے پیچھے پڑھی ہے، آپ نے غدر تے ابو طلحہ نو آندیاں ویکھیا نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام ہس پے، آپ مسکرا پے، نالے مسکراندے پے نے تے نالے فرماندے پے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اے ابو طلحہ رات والے معاملے تے تواڈے معاملے تے اللہ بھی مسکرا پیا تے اللہ نے تواڈی شان دے اندر قرآن نازل کر دیتا ہے، وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ۔ اے اپنیاں زباناں بند کر لو، صحابہ دے بارے بکواس نہ کریا کرو، اپنیاں زباناں بند کر لو، مہاجراں دے بارے بکواس نہ کریا کرو، اپنیاں زباناں بند کر لو، میرے پیغمبر دے انصار دے بارے بکواس نہ کریا کرو۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ مینوں پتہ لگی ہے تسی انج دیاں گلاں کیتیاں نے،
انجے جدیاں گلاں کیتیاں کہ نبی پاک ہن مکے دے اندر رہ جان گے، مدینے دے اندر ساڈے نال نہیں جان گے۔ آپ علیہ السلام دے صحابہ کہندے نے سونے اسی فکر مند ہاں، تہاڈا تواڈے بغیر گزارا کیویں ہوئے گا؟ میرے پیغمبر علیہ السلام نے اس مقام تے تاریخی جملہ ارشاد فرمایا، جیڑا بھی کو بدبخت صحابہ دے بارے بکواس کر دو دے واسطے بڑا بڑا جملہ دے۔ نبی پاک فرماندے نے انصاریو ہن تسی پریشان ہو، محمد دا دنیا تے رہنا وی تواڈے نال ہے، دنیا تو جانا وی تواڈے نال ہے۔ دنیا تے رہنا وی تواڈے نال ہے تے دنیا تو جانا وی۔ اے چھوٹا جملہ نہیں دے، جٹ زمیندار سمجھدار لوگ بیٹھے ہو، لوگ کہندے نے جدے نال پیار ہوئے تے انہوں کہندے نے یار ہن میرا جینا وی تیرے نال ہے تے مرنا وی تیرے نال ہے۔ اوتھے گلاں کیتیاں جاندیاں نے جتھے سینہ ٹھنڈا ہوئے، جتھے دل ٹھنڈا ہوئے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار۔ اللہ پہلا نمبر سابقون الاولون دا، دوسرا نمبر مہاجرین دا، تیسرا نمبر انصار دا تے چوتھا نمبر والذین تبعوہم بے احسان۔ او نبی پاک دے صحابہ جنہ نیکی دے معاملے دے اندر سابقون الاولون مہاجرین تے انصار دی پیروی کیتی ہے۔ اللہ اے دے تو مراد نبی پاک دے او صحابہ جنہ نبی پاک دے اخیر زمانے دے اندر میرے پیغمبر دا کلمہ پڑھیا۔ مثلا غدر تے ابو سفیان رضی اللہ عنہ کو، حضرت امیر معاویہ بولو رضی اللہ، بولو رضی اللہ عنہ کو، گاج کے بولو امیر معاویہ رضی اللہ عنہ کو، حضرت ابو سفیان رضی اللہ عنہ کو۔ نبی پاک دا کوئی بھی صحابی ہے جن نے نبی پاک دی ایک باری زیارت کر کے میرے پیغمبر دا مکھڑا ویکھ کے کلمہ پڑھ لیا ہے۔ فرمایا والذین تبعوہم بے احسان۔ ہوئے امیر معاویہ دے بارے بکواس کرن والیو، میرے پیغمبر دے ابو سفیان دے بارے بکواس کرن والیو، اللہ توجہ کرنا۔ مولانا عبد المجید چودھری رحمت اللہ کی تعالی سیرت رہبر کامل دے اندر ایک بڑی کمال دی بات درج کر دینے، میں تانوں سنا جاواں تاکہ تہاڈا ایمان تے ذوق تازہ ہو جائے۔ اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر ایک دن اپنے گھر دے اندر سیدہ ام حبیبہ صاحب کہہ دو رضی اللہ تعالی، حضرت ام حبیبہ رملہ بنت ابی سفیان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی بیوی حضرت ام حبیبہ آپ اپنی بیوی دے گھر دے اندر تشریف فرما نے۔ اسے دوران حضرت ام حبیبہ دے بھائی حضرت امیر معاویہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے نے۔ نبی پاک نو سلام کیتے تے اپنی بہن دے کوڑے جا کے بہ گئے نے، اپنی بہن دے نال پیار محبت دیاں گلاں کردے نے، جویں بہن برا آپس دے اندر دکھ سکھ تے پیار محبت دیاں گلاں پہ کردے نے۔ ہے جو ہوڑی ہوڑی جناب بہن برا آپس دے اندر گلاں کردے پے نے تے حضرت ام حبیبہ دا پیار بڑا انوکھا سی۔ حضرت ام حبیبہ اپنے ویر نال محبتاں بڑیاں کردیاں پیاں سن۔ اللہ بہنا بہنا نو پرا بڑے پیارے ہویا کردے نے تے بالخصوص وڈیاں بہنا ہون تے چھوٹے ویر ہون، بہنا اپنے پراواں نال بڑے لاڈ کردیاں جے، بڑیاں محبتاں کردیاں جے۔ میرے پیغمبر دی بیوی حضرت ام حبیبہ اپنے ویر نال محبت دیاں گلاں پیاں کردیاں نے تے نبی پاک بولے، میرے پیغمبر نے لب کھولے، آپ فرماندے ام حبیبہ انج لگدا ہے مینوں، انج لگدا پیا جویں تینوں معاویہ نال بڑا ہی پیار ہے، انج لگدا ہے جویں تینوں معاویہ نال بڑی محبت ہے۔ میرے پیغمبر دی زوجہ بول کر کے کہندیاں نے سونیا کیڑی بہن ہے جڑی اپنے بھرا نال پیار نہیں کردی؟ سونیا مینوں معاویہ بڑا پیارا لگدا ہے، سونیا مینوں معاویہ بڑا چنگا لگدا ہے۔ تے نبی پاک نے اوتے تاریخی جملہ ارشاد فرمایا، آپ فرماندے نے ام حبیبہ جویں تو معاویہ نال پیار کرنی ہے ایویں میں محمد بھی معاویہ نال پیار کرنا وا۔
صلی اللہ علیہ وسلم لگامہ ڈال دیو نہ کتیاں نو جڑے امیر معاویہ دے بارے پونک دینے جنہ دیاں ڈیڑھ ہاتھ دیاں زبانہ کھل گیاں نے حضرت امیر معاویہ دے بارے اللہ اکبر معاویہ خال المؤمنین نے حضرت معاویہ مومنہ دے خالو لگ دینے مامو لگ دینے اللہ اکبر اللہ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان اس آیت دے اندر پہلا نمبر سابقون الاولون دا دوسرا نمبر مہاجرین دا تیسرا نمبر انصار دا چوتھا نمبر نبی پاک دے اخیر زمانے دے اندر کلمہ پڑھن والیاں دا اللہ سونیا انہاں پاک بعد ہستیاں دا ذکر اپنے قرآن پاک دے 11ویں پارے دے اندر جو کیتا ہی دسنا کی جان دے ہو اللہ سونیا کی کہنا چاندے جے اللہ فرماندے نے والسابقون الاولون میں کہنا وا اللہ دی قسمیں میں نو رب دی قسمیں اپنے بچیاں نو قرآن پاک دے 11ویں پارے دی آیت یاد کروا دیو تاکہ ساڑھے بچے پھسل نہ سکلن ساڑھے بچیاں نو کوئی ورگلا نہ سکے اللہ قرآن کہندے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا میں انہاں دا ذکر اس واسطے کردا پیا واں میں انہاں تے راضی اے میرے تے راضی رضی اللہ عنہم ورضوا عنہ زیابہ اللہ تے راضی تے رب زیابہ تے بولو اللہ زیابہ تے راضی تے زیابہ تھک گئے ہو بس کراں ہلے تک آیت دی ہوئی جے تھک گئے ہو بس کراں ذرا گوڑے چھڑو کھٹواری ماشاءاللہ ہلے تک آیا مبارکت دی ہوئی ہے خیر نال گھنٹہ ہو گیا ماشاءاللہ تو جو کرنا حبیب بریا جناب محمد اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے صحابہ دا ذکر سابقون الاولون مہاجرین انصار تے اخیر زمانے دے اندر کلمہ پڑھن والیاں دا ذکر کر کے فرمایا میں انہاں تے راضی ہیں میرے تے راضی اصحاب ستارے آقا چند تو من نہ من کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چند تو من نہ من کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زورتا نہیں رب پاکیوں نا تیرا دیئے جتی پیار دی جنہ بازیے گہوار نبی تو تن من دھر تو من نہ مر کوئی زورتا نہیں اصحاب پڑھو نا اصحاب ستارے آقا چر تو مر نہ مر کوئی زورتا نہیں اے ساری کھیڈ نصیب دیئے اے دولت پیار حبیب دیئے بڑے روزہ پاک جنہ دامت فر تو مر نہ مر کوئی زورتا نہیں فرمایا اللہ اتنا تے راضی رب تے راضی اللہ کلہ راضی ہوئے تے کچھ عطا بھی کیتا ہی اللہ فرمان دینے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ فرمایا انہاں ساریاں تے میں راضی بھی ہو گیا تینا دیاں جنتاں دیاں کوٹھیاں بھی تیار ہو گئیاں نے انہاں دے جنتی محل بھی تیار ہو گئے نے دلیل لینا توجہ کرنا نبی پاک فرمان دینے عمر میں جنتی سیر کر رہا ہوں تے جنت دے اندر ایک میں محل ویکھیا سونے دا محل اللہ کو اکبر اللہ میں پوچھیا کی دا محل میں نے دسیا گیا سونے تواڈے عمر دا محل اللہ کو اکبر اللہ میں گیا نبی پاک فرمان دینے میرا دل کیتا ایڈا سونا محل جو
ہوئے میں اپنے عمر دا محل ویکھ جاواں آپ فرماندے نے میں قدم رکھیا محل دے اندر تے عمر میں ویکھیا اس محل دے کونے دے اندر ایک عورت وضو پئی کر دیے تے جدوں میری نظر اس عورت تے پئی نا عمر مینوں تیری غیرت یاد آ گئی عمر مینوں تیری غیرت یاد آ گئی حضرت عمر رو پے کہندے نے سونیا عمر بھلا تواڈے کولوں غیرت کرے گا حالاں عمر اونے جنہاں دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک دن میرے پیغمبر بیٹھے نے آپ دیاں بیویاں آپ دے کول بیٹھیاں نے اللہ نبی پاک نال کوئی گلاں کردیاں پیاں نے تے سے دوران حضرت عمر آ گئے اللہ تے نبی پاک دیاں بیویاں جلدی جلدی پردے دے پیچھے ہو گئیاں اللہ تے میرے پیغمبر مسکران لگ پے آپ ہسن لگ پے میرے پیغمبر دے عمر کہندے نے سونیا اللہ تانوں ہمیشہ مسکراندیاں رکھے ہسدا رکھے اللہ کو اکبر کیوں ہسدے پے ہو کیوں مسکراندے پے ہو نبی پاک فرماندے نے عمر تیرے آن تو پہلا عورتاں میرے کول میرے نال گلاں کردیاں پیاں سن تے تیرے کولوں ڈر دیاں پردے دے اندر چھپ گئیاں نے پردے دے پیچھے چلیاں گئیاں نے حضرت عمر کہندے نے سونیا چاہیدا تے اے تواڈے کولوں ڈرنے میرے کولوں ڈر دیاں نے اللہ تے حضرت عمر عورتاں نوں مخاطب کر کے کہندے نے اپنی جان دیو دشمنو نبی پاک دے نال گل کر لگیا نہیں ڈر دیاں تے میرے کولوں ڈر دیاں جے تے نبی پاک نے تے تاریخی جملہ ارشاد فرمایا آپ فرماندے نے عمر اے تے عورتاں نے مینوں اللہ دی قسم عمر تو جس رستے تے چلنے او رستہ شیطان وی بدل لیندا اے وہ رستہ شیطان بھی بدل لیندا ہے اے وہ لوگ نے جنہاں واسطے جنت دے محل تیار نے وعد لکم جنات تجری تحتہا الانہار میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر کا بولدا پڑھ دا قرآن عمر دے نام تو تے کمب دا شیطان عمر کا بولدا پڑھ دا قرآن عمر دے نام تو تے کمب دا شیطان کفر لی باری سونا نام عمر میرے سونے آقا دا غلام عمر میرے سونے آقا دا غلام عمر عمر کا سسر نبیاں دے نبی دا عمر دماد لوگو سونے علی دا عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دماد گئے سونے علی دا عرفت آلہ پایا شان عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر وی رویا ہے داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر وی رویا ہے کفر نو دتی تو لگام عمر کفر نو پائی تو لگام عمر میرے سونے آقا دا غلام عمر والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا اللہ میں قربان جاواں اللہ فرماندے نے کہ جننے بھی نے نا مہاجر انصار آخری زمانے دے اندر کلمہ پڑھن والے پہلا کلمہ پڑھن والے انہاں ساریاں تے میں راضی بھی ہو گیا انہاں واسطے جنتاں دے اندر محل بھی بن گئے نے تے او عارضی نہیں بنے خالدین فیہا ابدا صحابہ جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے
صحابہ جنت دے اندر صحابہ نو کوئی جنت تو دور کر سکتا؟ میری گل سنو، میں ایڈا لمبا واز تانوں سنائے گل کی سمجھانا چاہنا وا، مینوں اللہ دی قسمیں صحابہ تے اسلام لازم و ملزوم نے، اگر درمیان دندروں صحابہ نو نکال دئیے پھر اسلام بچدا؟ بولو تسی ایماندار نال دسو، تسی نبی پاک دی سنت دے مطابق نماز پڑھ دیو، یہ نماز ساڈے تک پہنچان والے کون نے؟ بولو قرآن پاک دے اندر نماز دا ذکر موجود ہے نا، حکم موجود ہے، لیکن نبی پاک دی نماز دا طریقہ ساڈے تک کنا پہنچایا؟ تے اگر صحابہ مشکوک نے پھر نماز ساڈی کدھر گئی؟ بولو جے صحابہ ہی مشکوک نے معاذ اللہ، جے انہاں دا ایمان ہی مشکوک ہے پھر ساڈی نماز کدھر گئی؟ کیونکہ ہر مسئلہ میرے تیرے تک پہنچان والے ان ابی ہریرہ، ان عبداللہ ابن عمر، ان ابن عباس، ان ابی سعید خدری، مت نبی پاک علیہ السلام دے صحابہ، ان ابی ہریرہ، ان انس ابن مالک، میرے پیغمبر دنیا حدیثاں ساڈے تک پہنچان والے صحابہ، یہ درمیان دے دروں صحابہ نو نکال دیے پھر بخاری تے گئی نا، پھر مسلم تے گئی نا، پھر سیاستہ دیاں کتاباں کتھے چلیاں گئیاں؟ اس واسطے صحابہ تے اسلام لازم نے، اگر صحابہ نہیں پھر اسلام بھی، اگر صحابہ دی انج کہو اگر صحابہ دی عزت محفوظ نہیں تے پھر اسلام بھی محفوظ نہیں۔ جے اگر اپنی نماز دی حفاظت کرنا چاہتے جے، اپنے روزے دی، اپنے حج عمرے دی، اپنے دین، اپنے اسلام دی حفاظت کرنا چاہتے جے، پھر صحابہ دی عزت دا محافظ بن کے اپنے سر سے صحابہ دی عزت دا چنڈا بن کے مدار کے اندر نکلنا پے گا، اور پاکستان دے حکمرانوں نو ایک باور کرانا پے گا 98% سنی مسلمانوں دے ملک دے اندر ابو بکر عمر عثمان و حیدر نبی پاک دے کسے صحابی امیر معاویہ حضرت ابو ہریرہ کسے ایک صحابی دی گستاخی نہیں برداشت کیتی جائے گی۔ تو بھی تیار ہو صحابہ دا دفاع کرنے واسطے؟ تیار ہو؟ اے 2-3 دن پہلے ایک بدبخت نے، بے ایمان نے سر عام سکھر دے بازار دے اندر حضرت عمر دی گستاخی کیتی ہے رضی اللہ تعالی کو۔ دعا کرو اللہ اس بدبخت تے کروڑا لعنتاں فرمائے۔ عمر دے گستاخ تے لعنت، کہو نا لعنت۔ عمر دے گستاخ تے، ابو بکر دے گستاخ تے، عثمان دے گستاخ تے، علی دے گستاخ تے، صحابہ دے گستاخ تے لعنت، اہل بیت دے گستاخ تے لعنت۔ کیوں؟ صحابہ نبی پاک دے یار نے، اہل بیت نبی پاک دے گھر والے۔ دار والیاں دا بھی احترام ضروری ہے، گھر والیاں دا احترام بھی ضروری ہے۔ جڑا انہاں دا احترام نہیں کردا او بے ایمان ہے۔ صحابہ پکے ایماندار نے، صحابہ پکے ایماندار نے، بڑے بڑے سمجھدار لوگ انہاں غالی قسم دے لوگاں دیاں گلاں تو متاثر ہو کے صحابہ دے بارے بکواس کر دینے۔ اٹھنا پینے، جاگنا پینے، بیدار ہونا پینے، اپنا حق لینا پینے، صحابہ دی عزت دا دفاع کرنا پینے، اور ہر مسلمان او دے اتے لازم ہے نبی پاک دے صحاب دا دفاع کرے۔ اللہ فرماندے نے خالدین فیہا ابدا، یہ جنتاں دے اندر ہمیشہ۔ اللہ ایڈیاں وڈیاں کامیابیاں کادے واسطے؟ ذالک الفوز العظیم، انہاں نو کامیابیاں عطا کر دتیاں نے، کیوں؟ کادے واسطے؟ فرمایا نہ قربانیاں بھی وڈیاں دتیاں، اسی کامیابیاں بھی وڈیاں عطا کیتیاں نے۔ صحابہ دیاں قربانیاں بھی بڑیاں نے، تے نبی پاک علیہ السلام دے صحابہ واسطے کامیابیاں بھی بڑیاں نے۔ اللہ نے قرآن پاک دے اندر انہاں نو بڑے بڑے القابات نال نوازی ہے۔ التائبون العابدون الحامدون الساہرون الساجدون الراکعون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ یہ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔
صحابہ دیاں خوبیاں قرآن دے اندروں اللہ دی قسمیں لبڑیاں شروع کر دیئے قرآن دیاں ایتاں 767 ایتاں صحابہ دیاں خوبیاں تے ایمان بیان کر دیاں نظر آندیاں نے جویں قرآن سچا ہے صحابہ دا ایمان بھی سچا ہے جویں قرآن بندہ قرآن دا منکر ہوئے تے بے ایمان بن جاندے ایویں صحابہ دا منکر ہوئے تے بے ایمان بن جاندے اللہ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے وقت بڑا ہو گیا ہے تے تسی ماشاءاللہ تھک بھی گئے ہو انشاءاللہ اہل بیت دی عظمت تے پھر کسی موقع تے تانوں شان اور مقام پہچان بیان کریں گے اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے کام کرانا ہے گیلری بھی سارے دوستوں نے پرونے لکھواؤ یا دے اللہ تعالیٰ انہاں ساتھیاں نو جزائے خیر عطا فرمائے جنہ اس مسجد نو تعمیر کیتا جگہ دیتی اللہ جنت دے اندر کوٹھیاں اور محال تعمیر فرمائے کہہ دیو آمین جنہ کو پیسہ لگائے 1 روپیہ بھی خرچ کیتا ہے اللہ آخرت بہتر فرمائے ایک فرمائش آئیے کہتے ہیں یہ ضرور نظم سنا دیو میں انشاءاللہ یہ فرمائش پوری کرانگا پر ایک شرط ہے کہ ایت اللہ دا کارے ساتھی کہتے ہیں بھی اوپر منزل بنانی ہے خواتین واسطے تے جتنے ساتھی تشریف فرماؤ نا جتنی اللہ نے توفیق دیتی ہے ایویں 2-4 منٹاں میں چنا فنڈ کرو مسجد واسطے تے پھر میں انشاءاللہ تواڈی فرمائش بھی پوری کر رہا ویکھو کون سبقت ل جاندا ہے جنی اللہ نے توفیق دیتی ہے اپنے ہاتھ نال خرچ کر جو 100 200 500 1000 5000 لاکھ جتنی اللہ نے توفیق دیتی ہے یقیناً ماواں بہناں بھی تشریف لے کے آئیاں ہون گیاں اج دی اس نیکی دے اندر ضرور حصہ ڈال کے جاؤ جویں بھی اللہ تعالی نے جنی بھی توفیق اٹھو ماشاءاللہ اللہ جائے نیکی دے موقع روز روز نہیں آندے نہ اساں روز تواڈے کول مہمان بن کے آنا ہے تے نہ تساں ساڈا روز میزبان بننا ہے اٹھو اٹھو ماشاءاللہ جتنی بھی اللہ نے توفیق دیتی اس کار خیر دے اندر ہی ساڈا دو اللہ جزائے خیر عطا فرمائے اللہ برکت عطا فرمائے کاروبار مال جان دے اندر اللہ چوڑیاں بھر بھر کے رزق حلال نصیب فرمائے میں ماما بہنہ دے کے اپیل کرانگا ضرور اس کار خیر دے اندر حصہ ڈالنا کوئی کوکا کوئی والی یا کوئی بھی سونے دی چیز اللہ دے گھر دے اندر لگ جائے گی تاکہ قیامت صدقہ جاری ہوئے گا سارے احباب بزرگ نوجوان ماما بہنہ دے کے اپیل ہے مسجد نال تعامل ضرور کرنا مسجد دی ایک گیلری تعمیر ہو رہی ہے تے انشاءاللہ تہاڈا حصہ پے گا ماما بہنہ نماز پڑھن گیاں ثواب ملدا رہے گا اٹھو اٹھو ماشاءاللہ بس 1 منٹ اور تہاڈا انتظار کرنا ہے پھر تہاڈی فرمائش پوری کر کے انشاءاللہ مجلس نو ختم کرنے ہیں اللہ میرا تہاڈا فیصلہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے علماء کرام دا بیان کرنا احباب دا تعامل کرنا یا اللہ میں تیرا مسافر بندہ ہاں تیرے پر دعا کرنا تیرے پیغمبر دا فرمان ہے تو مسافران دی دعا نو رد نہیں کردا مالکا تیرے گھر دے نال اس مسجد نو تعمیر کرن واسطے جنہ 10 روپیے بھی دیتے نے مالکا چوڑیاں بھر بھر کے رزق حلال نصیب فرما ساری زندگی کسی دا محتاج نہ کرنا اے بڑی اہم فرمائش ہے بڑی توجہ دے نال سماعت فرمانا عظمت بیٹی دے حوالے نال اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے بھیڑاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے مانال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے مانال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوہ کرنی تقدیراں دا
بڑا مان انہاں ویراں دا جتے ماں باپ نے نکاح کر دیتا ہے بھراواں نے نکاح کر دیتا ہے دکھ ہوئے سکھ ہوئے ساری زندگی اوتے گزار دیندیاں نے ماپیاں دے گیا کے شکوے نہیں کر دیاں بھراواں دے گیا کے سسرال دیاں شکایتاں نہیں لگاندیاں نہ شکوہ کرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے جاتے اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جاتی اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بھیڑاں تے پرونیاں ہوندیاں نے ماں باپ نو آن چھڑان گیاں دوزخ تو آن بچان گیاں دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے پوری نظم دا پیغام دے اللہ دا واسطہ جے بیٹیاں نو برا تے منحوس نہ سمجھیا کرو اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بھیڑاں تے پرونیاں اللہ تعالی جنہاں نو بیٹیاں دتیاں انہاں دے مقدر نصیب اچھے کرے جڑیاں تیاں پیڑاں اپنے گھراں اندر دکھی نے اللہ سکھ نصیب فرمائے اللہ اج دی اس مجلس نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور بھائی اسامہ صاحب فرما رہے حافظ عبدالجبار صاحب بھائی عبدالجبار صاحب جو کہ بیمار نے اسلام آباد کسی ہاسپٹل دے اندر داخل نے انہاں واسطے دعا کرو اللہ انہوں شفا کاملہ عاجلہ نصیب فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک ساڑھے سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما میرے اللہ علماء کرام نے خطابات فرمائے میں طالب علم نے سبق سنایا شاہا جو اچھا ہویا تیری رحمت نڑ ہویا جو کمی کتائی ہوئی ساڑھی طرف ہوئی مالک کا قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ پاک صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرما یا اللہ انہاں دلانوں کینسر کر دے جڑے دل صحابہ تو نفرت کر دے نے یا اللہ اس بلیڈ دے اندر بلیڈ کینسر کر دے یا اللہ جس خون دے اندر صحابہ دی نفرت ہے اللہ دلوں صحابہ نال پیار کرن دی توفیق عطا فرما یا اللہ دلوں اہل بیت دی سچی عقیدت نصیب فرما یا اللہ نبی پاک دے تمام گھرانے دا حضرت حسن و حسین سیدہ فاطمہ سیدنا حضرت علی حضرت عائشہ نبی پاک دیاں تمام ازواج مطہرات یا اللہ نبی پاک دیاں تمام بیٹیاں آپ دے تمام نواسے آپ دیاں تمام نواسیاں آپ دے تمام دماد یا اللہ پاک سب دا احترام کرن دی توفیق عطا فرما میرے اللہ جنہ تیرے بندیاں
اج دی اس خوبصورت بزم نو سجایا اللہ انہاں دے گھر اپنی رحمت دے نال سجا دے یا اللہ امن دے نال سجا دے خیر دے نال سجا دے خوشی دے نال سجا دے برکت دے نال سجا دے جنہاں تیرے بندیاں یا اللہ اج دی اس بزم تے پیسہ خرچ کیتا شاہ چوڑیاں بھر بھر کے رزق حلال نصیب فرما وافر مقدار نال رزق حلال نصیب فرما یا اللہ کچھ احباب ملازم نے جو تیری رضا دی خاطر یا اللہ کتاب و سنت دی محفل تے بزم نو سجاندے نے یا اللہ پردیس دے اندر رہندے نے یا اللہ اپنے گھر تو دور رہندے نے انہاں جواناں دیاں جوانیاں دی حفاظت فرما یا اللہ انہاں دی عزت مال جان کاروبار دی حفاظت فرما یا اللہ انہاں جواناں نو اسے دین دے جذبے تے استقامت عطا فرما یا اللہ اس پورے گاؤں والے تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما اے میرے اللہ ملک پاکستان دی حفاظت فرما وطن عزیز دے چپے چپے دی حفاظت فرما ذرے ذرے دی حفاظت فرما اے میرے اللہ پاکستان و اسلام دا مضبوط کلا بنا دے یا اللہ پاکستان و اسلام دا مضبوط کلا بنا دے شاہ عالم اسلام دی مدد فرما مظلومہ دی مدد فرما اے میرے اللہ کرکٹ دے میدان آباد نے اللہ فٹ بال دے میدان آباد نے لیکن تیرے گھر دیاں رونقاں ختم کر دتیاں گئیاں اللہ حرمین شریفین دیاں رکاوٹاں دور فرما شاہ مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما اے میرے اللہ اے تیرا گھر جنہ تیرے بندیاں بنائے اللہ انہاں دیاں جنت دے اندر کوٹھیاں تعمیر فرما جنت دے اندر محل بنا دے اللہ اس گھر نو اپنے گھر نو یا اللہ تا قیامت آباد ارشاد فرما یا اللہ اس مسجد جڑے امام نے خطیب نے معاونین نے سرپرستی کر دے نے نماز پڑھ دے نے یا اللہ مسجد دی رونق نو دوبالا کر دے نے یا اللہ انہاں دے گھراں تے اپنی رحمتاں برکتاں نزول فرما یا اللہ انہاں دے گھراں تے یا اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرما اتفاق اتحاد والی زندگی نصیب فرما اے میرے اللہ چھوٹے چھوٹے بچے تشریف فرما نے انہاں بچیاں نو ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا جوان تشریف فرما نے یا اللہ انہاں جواناں دی جوانی دی حفاظت فرما یا اللہ بزرگ تشریف فرما نے یا اللہ انہاں بزرگاں دے سائے انہاں دے بچیاں تے تا دیر سلامت رکھنا ماواں بہناں تشریف لے کے آئیاں یا اللہ انہاں دی عزتاں دوپٹے سلامت رکھنا یا اللہ پاک ساڑی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما میرے اللہ میرے والدین سمیت جنہاں دے امی ابو اس دنیا تو چلے گئے کروڑ کروڑ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما یا اللہ اس گاؤں دے جتنے بھی مومن موحد مسلمان فوت ہو گئے سب دی مغفرت فرما سب دیاں قبران جنت دے باغ بنا یا اللہ خاتمہ بالخیر فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم صلی علیہ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم